نہ او رب نہ رب دا حصہ ہے او قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے لم یلد ولم یولد قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چند نو چیر دیاں او میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا انہوں خیر البشر پکاری دا واوا صفتاں بدر منیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں جاؤ آرام کرو باہر ہے السلام علیکم الحمد الحمد لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اس مالک نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے اللہ دے گھر اندر آنا اور بیٹھنا۔ قسمت اور مقدر دی بات ہے۔ وقت اونا دا بھی گزر جاندہ ہے جڑے جوا خانیاں چ بہ کے گزار دینے، رات اونا دی بھی گزر جانی ہے جڑے شراب و شباب دیاں محفلاں چ گزار دینے، رات اونا دی بھی گزر جانی ہے جڑے رقص و سرود دیاں محفلاں دی اندر وقت گزار دینے۔ اسی کتنے خوش بخت اور خوش نصیب ہاں کہ جنہ دا وقت اللہ دے گھر دے اندر گزر رہا ہے۔ اللہ ساڈا سب دا اے آنا بیٹھنا، احباب جماعت دا اے انتظام و اہتمام کرنا اور تساں حضرات دا باوجود موسم دی شدت دے اللہ دے گھر اندر تشریف لے آنا، اللہ ساڑے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ جماعت دے نوجوان خطیب مولانا حافظ محمد عبداللہ ساجد حفظہ اللہ اور مولانا محمد عثمان اسلم اور دیگر علماء کرام کتاب و سنت دی روشنی اندر بالتفصیل اپنے ما فی الضمیر اور خیالات دا اظہار فرما چکے نے۔ میرے ذمے جو احباب جماعت نے عنوان لگایا کہ اللہ ذوالجلال والاکرام دی ذات رب العالمین دی پہچان دے عنوان اور حوالے نال میں اپنی گزارشات تھوڑی خدمت دی اندر پیش کراں، اور میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا انتہائی اختصار نال
اپنی گزارشات اور معروضات تواڈی خدمت دے اندر پیش کر سکا۔ انسان دنیا دے اندر رہندے آ، اگر کسی شعبے نال منسلک ہونا چاہے، کاروبار کرنا چاہے، پہلے او دے متعلق معلومات اکٹھی کردے، پہلے اونا دی پہچان حاصل کرن دی کوشش کردے۔ کوئی کپڑے دا کاروبار کردے، کوئی گندم چاول خریدن دا کاروبار کردے، پہلے او دی پہچان کردے ایدیاں قسماں کنیاں نے، فلاں قسم کیسی ہے، فلاں قسم کیسی ہے۔ میرے بھائیوں، میرے برادر، ہر چیز دی پہچان حاصل کرن دی کوشش کرنے ہیں تے کدی اے چیزاں بنان والے رحمان دی بھی پہچان کرن دی کوشش کریے کہ او ذات رب العالمین دی ذات ہے کون ہے، او دی تعریف کیے، او دی صفت کیے۔ رب العالمین دے قرآن دا اگر مطالعہ کریے تو پتہ چلتا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے ابتدا اندر اس بات دا واضح اعلان اور اپنی پہچان قرآن دے بالکل ابتدا تے ہی کروا دیتی ہے۔ او ذات نام او دے بہت زیادہ نے، انہوں خالق بھی کہا جاندہ ہے، مالک بھی کہا جاندہ ہے، رزاق بھی کہا جاندہ ہے، جبار بھی او دا نام ہے، قہار بھی او دا نام ہے، مصور بھی او دا نام ہے، بہت سارے او دے نام، لیکن اپنی ذات دا تعارف قرآن دے ابتدا تے این الفاظ دے نال کروایا۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین۔ جاگ دی ہو نا جی، ایکو بالکل بند کر دو جی، ایکو بیس بالکل بند کر کے آواز ذرا سادہ کر دو، شور بہت زیادہ ہے، شور نہیں ہونا چاہیے تاکہ گل سمجھ آئے۔ توجہ میرے بار رکھو، اللہ ذوالجلال دے گھر چ آئے ہاں، او دی توفیق نال بیٹھے ہاں، اور بڑی خوش بختی تے بڑی خوش نصیبی ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے گھر چ آن والا بندہ نام مراد تے ناکام رہندا نہیں۔ اس واسطے جنہ وقت گزرے گا، میں اے تے نہیں آندا بھئی ٹھنڈ کوئی نہیں، ٹھنڈ تے پورے وٹ کٹ دیے بھئی، کیوں شیخ صاحب، ٹھنڈ تے وٹ کٹ دیے بھئی اللہ دے فضل نال۔ لیکن میں تو انہوں کسی ازمائش چ نہیں پانا بھئی بکلاں لا دیو، گوڈے چھڑ دیو، پھڑ کے رکھنے چاہیے نے، حالات ٹھیک نہیں، اپنی شہدہ آپ دھیان رکھنا چاہیے، اپنی شہدہ آپ دھیان رکھنا چاہیے۔ لیکن بہرحال اینی مہربانی کرو بھئی ذرا جاگ کے بیٹھو، محبت نہ بیٹھو، اللہ دی توفیق نال آئی گئے ہو تے ہون انشاءاللہ ودی نو ڈر کوئی نہیں۔ ایتھے جنہ وقت گزرنا انشاءاللہ الرحمن او اللہ دی عبادت تصور کیتا جائے گا۔ اور ایک بات ابتدا دے اندر اور ذہن نشین فرما لو، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے مسجدہ جنت دے باغ نے، مسجدہ ساریاں جنت دے باغ نے، اینا باغاں وچ جدوں آؤ کوئی کھا پی لیا کرو، کوئی چار چگ لیا کرو۔ آقا تے کھان پین والی شے کیڑی ہے؟ تے پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرماندے نے مسجدہ جنت دے باغ نے تے اینا باغاں دا پھل کیے سبحان اللہ الحمدللہ اللہ
اللہ اکبر لا الہ الا اللہ مسجداں انہاں باغاں دا پھالے اپنی زباناں تو سبحان اللہ الحمدللہ دے ترانے پڑھ دے رہا کرو، اور یہ سارے جنت دے باغات سمجھ لو، جنت دیاں نعمت۔ اور کدی کدی نا اللہ ذوالجلال والاکرام اپنے محبوب پیغمبر علیہ السلام نو جنت دا نظارہ کروایا بھی۔ ایک دفعہ نا آپ تشریف فرمانے نماز پڑھا دیا مصلی امامت آقا جلوہ افروز نے، صحابہ پیچھے نماز ادا کر رہے نے، آمینہ دے لال علیہ السلام جماعت کروا رہے نے، آپ نماز پڑھا رہے نے، نماز پڑھا دیا نماز دی حالت دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے مصلی والی جگہ تو ذرا اگے بڑھ دینے تے نال اپنا ہاتھ مبارک بھی انج اگے بڑھایا تے پھر جلدی نال حضور واپس اپنی جگہ تے اپنے مصلی تے تشریف لے آئے، نماز پڑھی، سلام پھیریا، صحابہ بیٹھ گئے۔ اور میں قربان جاواں اتنے مؤدب نبی علیہ السلام دے غلام، اتنے مؤدب، ساڈے ارگے کو مقتدی ہوندے تے او سلام پھیر دیاں دے مولوی تانوں سکون نہیں نماز وچ بھی اگاں پیچھے ہوں۔ اور ساڈی خاص کر کے ساڈا تے اللہ ہی حافظ ہے۔ مینوں ایک دوست نے بڑا عجیب سوال کیتا، مینوں کہن لگا جی مصلی تے کھلو کے ڈانس کرنا جائز ہے؟ میں سمجھ نہ سکیا، کہن لگا جی میرا سوال ہے وے مصلی تے ڈانس کرنا جائز ہے؟ میں تہاڈی گل نہیں سمجھ سکیا۔ کہن لگا جی ساڈے حافظ جڑے نا وہ مصلی تے کھلو کے کدی اگے کدی پیچھے کدی سجے کھبے چج نہ کھلوندے ہی نہیں، ڈانس ہی کرتے رہندے نے۔ مینوں اندازہ ہویا اور میں کچھ نہ کچھ انہوں نے جاندا بھی سا، وہ حافظ صاحب اکھاں تو نبینے سن، اور اکھاں تو نبینے جڑے نا انہاں واسطے تھوڑا جا مسئلہ ہوندا ہے، کدی وہ سجے پیر تے کبھی کھبے پیر تے زور پا کے پار پا کے کھلوندے نے۔ میں او دا سوال سن کے حیران رہ گیا، میں کہیا خدا دا واسطہ دے بھابی ہو تسی بھی کو ادب آداب دا بال سیکھو، ساڈے والے مقتدی او دے خیر نال پانیوں کڈ چھڑ دینا، پر میرے مصطفیٰ دے مقتدیاں جیسا کائنات اندر مقتدی کوئی نہیں، اور اس امام جیسا کائنات اندر امام کوئی نہیں۔ او تے پیارے پیغمبر علیہ السلام کو لو سوال کر دینے، پہلا دعا دین دینے تے پھر حضور علیہ السلام کو سوال کر دینے۔ جے نبی علیہ السلام نو ہس دیاں ویکھ لیا، مسکران دیاں ویکھ لیا، تبسم ذرا ہوندیاں ویکھ لیا، تے آمنہ دے لال علیہ السلام نو پہلا دعا دیتے اضحک اللہ سنکا، اضحک اللہ سنکا، حضور اللہ تو انو ہس دے ہی رکھے کیوں مسکرا رہے سو۔ دعا پہلا تے سوال بعد دے اندر۔ پیارے پیغمبر علیہ السلام نے سلام پھیریا، فارغ ہوئے، صحابہ ادب نال اہتمام نال حضور علیہ السلام دے کول آئے، عرض کر دینے اللہ دے پیارے نبی جی اج نماز دی حالت اندر کوئی نئی وحی آئی ہے؟ فرمایا نہیں، آقا کو نیا حکم جاری ہویا۔ فرمایا نہیں، حضور آج خلاف معمول اپنے مصلی امامت تو ذرا اگے بڑھے ہو، ہاتھ مبارک بھی تسا اگے بڑھایا، حضور پھر واپس تسی اپنی جگہ تے تشریف لے آئے ہو، خیریت ہے سینا؟ آپ فرما دینے صحابی ہو اللہ نے سارے پردے ہٹا کے جنت میرے سامنے کر دیتا سی، سارے پردے ہٹا کے جنت میرے سامنے کر دیتا سی۔ میں جنت دیاں نعمتاں تے پھل ویکھ رہا سا، میں ویکھ رہا سا انگوراں دے گچھے لگے نے، تے میں کوشش کیتی بھی توڑ کے تانوں بھی چیک کراواں، تانوں بھی وکھاواں، تے اچانک اللہ ذوالجلال نے درمیان چ پردہ حائل کر دیتا تے دسیا کہ سونیا
اے مال جنت دا تے اوتھے ہی لبے گا، ایتھے نہیں اوتھے ضرور ملے گا انشاءاللہ۔ کہہ وہ انشاءاللہ تے کہہ دیو، اجے تہاڈا مانا والا فیصلہ بات چھڈن نو جی نہیں کردا پیا، انشاءاللہ تے کہہ دیو او سامان مال جنت دا اوتھے ہی ملے گا۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جے میں توڑ لیندا تے سارے ٹبر نو ایک دانہ ہی بڑا سی، ایڈا وڈا گچھا جنت دے انگوراں دا ایک دانہ ہی بڑا سی۔ دعا کرو ہاں اللہ سانو ساریاں نو نصیب فرما دے۔ سونے جویں ایتھے اکٹھیاں کیتا دے حوض کوثر تے اکٹھیاں فرمانا، اللہ اپنے جنت وچ سانو ساریاں نو اکٹھیاں فرما دینا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ نے فرمایا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، سارے نہ باغات دے میوے نے پھل نے انہاں نال اپنیاں زباناں نو تر رکھن دی کوشش کریا کرو۔ میں دس رہا ہوں اللہ ذل جلال والاکرام نے ابتدا دے اندر اپنی ذات دا تعارف اینا لفظانہ کروایا، فرمایا الحمدللہ رب العالمین۔ رب دا معنی اصل وچ پالنہار، رب دا معنی پالنہار، اور پالنہار جیڑا او تیرے کھان دا انتظام، تیرے پین دا انتظام، تیرے پہنن دا انتظام، تیرے رہن سہن دا انتظام، تیرے روٹی کپڑے مکان دا انتظام۔ الحمدللہ رب العالمین۔ اور قرآن پاک دا اگر بغور مطالعہ کریے پورے قرآن پاک دے اندر لفظ رب جیڑا ایک دو جگہ تے نے بہت سارے مقامات اللہ ذل جلال نے استعمال فرمایا۔ تھوڑا جا تو انو اگے لے چلا اوتھے بھی لفظ رب استعمال کیتا گیا۔ اللہ ذل جلال فرماندے نے یا ایھا الناس اعبدوا، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے تمام دنیا جہان دے لوگو اعبدو ربکم، سارے دے سارے عبادت کرو اپنے رب دی عبادت کرو۔ اعبدو ربکم، اپنے رب دی عبادت کرو۔ اے میرے مالک تے خالق جی ہن ذرا اس ذات اس مالک اس رب دی پہچان اسی حاصل کرنا چاہنے ہیں۔ کون رب دی ذات جی دی اساں عبادت کرنی ہے، او دیاں صفتاں کی نے، او دیاں تعریفاں کی نے۔ فرمایا قرآن پڑھ لو تے مسئلہ حل ہو جائے، رب دی پہچان ہو جائے۔ کون رب العالمین؟ الذی جعل لکم الارض فراشا۔ میرا دل کردا اج میں تانوں قرآن بہتا سناواں، تہاڈا سنن دا کوئی پروگرام ہے وے؟ الذی جعل لکم الارض فراشا، رب کون ہے؟ رب نو پہچانی ہے۔ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ کون رب
دی ذات جن نے تواڈے واسطے زمین دا بچھونا بنایا، زمین دا فرش بنایا، والسماء بناء جن نے تواڈے تے آسمان دا ایڈا وڈا چھت پایا۔ سائنس نے بڑی ترقی کر لئی ہے، لوگ آندے نے جی چاند تے پہنچ گئے نے، سورج دے لاگے لاگے پہنچن والے نے، پر اینی ترقی کرن دے باوجود اج تک سائنسداناں نو اے نہیں پتہ لگا آسمان دا چھت شروع کتھوں ہوندا تے ختم کتھے ہوندا۔ اساں ایتھے 100 فٹ دا لینٹر پانا ہوئے او دے واسطے پہلا انجینئر نو بلایا جاندا، او دے واسطے مستریاں نو ٹھیکیداراں نو بلایا، او دسدا اے دے چ اینی بجری پے گی، اینا سیمنٹ آئے گا، اینا سریا پے گا، اینے پلر آن گے، اینے بیم پہن گے۔ واہ میرے مالک میں تیریاں قدرتاں تو صدقے جاواں، ایڈا وڈا چھت پایا تے پھر سنگل سٹوری نہیں، سنگل سٹوری ڈبل بھی ٹربل بھی، 7 منزلاں تے برت ہے، سبحان اللہ، 7 منزلاں ایڈے ایڈے وڈے لینٹر پائے نے، وچ بیم بھی کوئی نہیں تے پلر بھی کوئی نہیں۔ نعرہ تکبیر، رہبر و رہنما، شان مصطفیٰ، شان صحابہ، شیر ربانی۔ اللہ اسیں ویکھ رہے ہیں تیری قدرت دے نظارے۔ اچھا ایڈا وڈا چھت با دیتا ہے تساں، اسی چھت بانے ہاں کتے او دی ڈیکوریشن واسطے کتے بلب لگانے ہاں، کتے او دی ڈیکوریشن واسطے انرجی سیور لگانے ہاں، کتے فانوس لے آ کے لگانے ہاں تاکہ چھت دا خوبصورت ہو جائے۔ میرے مالک تساں ایڈا وڈا چھت پایا، اے دی ڈیکوریشن واسطے کی کیتا؟ فرمایا میں اکوئی فانوس لایا، اکوئی فانوس لایا جن نے سارا جہان ہی روشن کر دیتا ہے۔ ایک دن نو چڑھ دا تے ایک رات نو چڑھ دا، سورج آؤں دا تے چان ٹر جاندا، چان آؤں دا تے سورج ٹر جاندا۔ اور مولانا فرماندے نے 2 دیوے آسمانی بل دے، ایک چاند تے ایک سورج، 2 دیوے آسمانی بل دے تے کر کر چانن لاون، ہر ہر بندہ جت وال جاوے۔ باہر نکل کے 100 بندہ ایک تھان کھلو جا، او دے چو 5-7 ایدر نو ٹور پین، کو 2-4 ایدر ٹور پین، 10-12 ایدر ٹور پین، 15-20 ایدر نو ٹور پین۔ جیڑا جدر جائے گا وہ سمجھے گا چان ساڑے نالی ٹورے آ جاندے، جیڑا جدر جائے گا وہ سمجھے گا چان ساڑے نالی سفر کر دا پیا۔ 2 دیوے آسمانی بل دے تے کر کر چانن لاون، ہر ہر بندہ جت وال جاوے او نال برابر جاون۔ عابد زاہد فاسق فاجر، عابد زاہد فاسق فاجر تے نافرمانی والے وہ سب سرکاری لنگر کھاون۔ کدی رب نے نہیں آکھیا اے سورج آج چڑھن لگا تے فلانے نے فجر دی نماز نہیں ہو پڑھی او دے گھر روشنی نہیں کرنی۔ اللہ نے کدی نہیں آکھیا ہوائے آج نے زور اثر مغرب نہیں ہو پڑھی اے دے گھر نہیں ہو جانا۔ اوے عابد زاہد فاسق فاجر تے نافرمانی والے وہ
سب سرکاری لنگر کھاون رب پالن ہارا پالے ذاتا عملاں باجوں جے کر ذاتا عملاں باجوں جے کر او ود گھٹ رزق پہنچاندا پھر رب العالم کیویں سداندا تے رازق کیا نہ جاندا مشکل کشا شیر ربانی کاری محمد حنیف صاحب ربانی الذی جعل لکم الارض فراشا جن نے تواڈے واسطے زمین دا بچھونا بنایا والسماء بناء جن نے تواڈے تے آسمان دا تمبو تان چھڑیا ہے وانزل من السماء ماء رب کون ہے جن نے آسمان تو بارشاں نازل فرمائیاں فاخرج بہ من الثمرات رزقا لکم آسمان تو بارشاں نازل ہوئیاں انہاں نال پانی نال زمین دا سینہ نرم ہویا اور زمین دا سینہ جے رب نرم نہ کرے تے کوئی کر سکدا اللہ ذوالجلال نے زمین دا سینہ نرم کیتا تسی ویندے ہو نا ایکو ٹیوبل دا پانی لگدا پیا سارے جناب یوریا کھاد پہن رہی ہے ایکو ٹریکٹر نہ ہل وگے نے ایکو سہاگے نہ سہاگا پھیریا گیا ایک کنال وچ کنک اگ پئی ہے ایک کنال وچ دوانے اگ دینے پہ اگلی کنال وچ کدو اگ دینے پہ اگلی کنال وچ کماد اگدا پیا اور ایک کلے دیاں کنیاں کنالاں کنیاں کوئی ہے تھے ہاتھے ہوتے بیچن والا ایک کلے چ 8 کنالاں تے 8 کنالاں چ وکھریاں وکھریاں 8 چیزاں پیدا کرن والا کون ہے اینو رب العالمین آندے دے اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی زمین دا سینہ نرم کیتا فاخرج بہ من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ حق بندائی بندیا جیڑا یہ ساریاں لوڑاں تھوڑاں پوریاں کردہ انہوں رب باندے نے تے پھر رب دا در چھڑ کے کسے غیر دے سامنے سار چکانا چاہی دا بولو چکانا چاہی دا پھر رب نال کسے نو شریک نہیں بنانا چاہی دا کیڑے ویلے یاد آئے خطیب پاکستان مولانا محمد حسین شیہو پوری اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے سمجھان دا انہاں دا انداز اپنا سی فرمایا کر دے سن کہ میں بیکھیا ایک نا بچی چھوٹی جی تے مرغی نو انہیں کچھے لیا تے انہوں چنڈا مارن رہی ہے مکے مارن رہی ہے میں انہوں آکھیا پتر کاکی تیئے کیوں اس بے زبان بچاری نو چنڈا مارن رہی ہے آندھی ہے مولوی دی ہے بڑی چول جے آٹا ساڑھے لو کھاندی ہے آنڈے گوانڈی آل دین دی آٹا ساڑھے ال کھاندی ہے آنڈے گوانڈیال اور تیرے گھر دی مرغی تیرے گھر دا کھا کے تے آنڈا گوانڈیال دے وے تیرے بارے چ نہیں اور یار اسی رب دا دیتا کھا کے متھا غیر اگے چکائیے رب دے بارے چ کیویں ہوئے گا نعرہ تکبیر مشکل کشا مشکل کشا اور پہچانیے رب العالمین دی ذات نو ویخ اس مالک نے کیسیاں اپنی قدرت دے کرشمے دکھائے رب کنو آندے نے رب دی ذات ہے کون ہے تسی ماشاءاللہ کچھ شہراں دے کچھ پنڈاں دا ماحول بھی ہے ساڈیاں بیبیاں پہنا
مرغی پاڑا مالا نا تے او دے تھلے کو 12-15 آنڈے رکھ چھڑ دیا نے. ہن اس انڈے دے اندر آٹومیٹکلی ایک مشین چل پیندی ہے. بجلی ہوئے تے پاویں کیوں جی بجلی ہوئے تے پاویں نہ ہوئے, بجلی نہ ہوئے سپیکر بند, بجلی نہ ہوئے لائٹ بلب بند, پکھے بند. میں قربان جاواں اللہ میں تیریاں قدرتاں تے مرغی پاڑے بیٹھی ہے, او دے نیچے انڈے پیانے, اس انڈے دے اندر آٹومیٹکلی ایک مشین چل پئی ہے تے ویندیاں حالانکہ چھوٹا جہا انڈا, اینو دروازہ کوئی نہیں, اینو کھڑکی کوئی نہیں, اینو روشن دان بھی کوئی نہیں, اندر جان واسطے مٹیریل کوئی نہیں, اندروں باہر آن واسطے رستہ کوئی نہیں. تے ویندیاں اللہ اپنی قدرت دے منظر دکھان لگ سری بن جاندی ہے, نکیاں نکیاں اکھاں لگ جاندیاں نے, نکے نکے کان بن جاندے نے, نکے نکے پیر تے پہنچے بن جاندے نے. تے جدو 18-20 کو دن ہوندے نے نا تے اے وجود ایک مکمل تیار ہو جاندا ہے. تے ہن زبان حال نال آندا ہوئے گا اللہ کمرہ بند ہے, اینو دروازہ کوئی نہیں, میں نکلا تے کنج نکلا. اللہ ذوالجلال فرماندے نے میں تیرے سر نال نکی جی تھوڑی جلا دیتی ہے, سبحان اللہ, میں تیرے سر نال نکی جی تھوڑی جلا دیتی ہے, ذرا اندروں تھوڑا جائے نو مارنا سٹ. تے ویندیاں محل ٹوٹ گیا, کمرہ ٹوٹ گیا, دیواراں ٹوٹ گئیاں, تے وچوں چوں چوں کردا چوزا نکل آوندا. ہن اے اپنی ماں دے سجے کھبے پھردا پیا, خوراک لبدا پھردا, ادھروں کتا آوندا, ادھروں بلا آوندا, ادھروں کوا آوندا, اے دوڑ کے ماں دے پراں تھلے چھپ جاندا. اللہ اینو سجن دشمن دا تے اجے پتہ نہیں, نہ اے کسے سکول گیا, نہ اینے پریپ پڑھی, نہ نرسری اور کی ہوندی پلے. ساڈے ویلیاں چ شیخ صاحب کچی پکی تے ڈائریکٹ پہلی. ہن پہلی تک جاندے 5 سال خیر نہ لگ جاندے, پہلی تک جاندے. اب اللہ نہ پریپ پڑھی, نہ نرسری پڑھی, نہ پلے پڑھی, نہ پہلی دوجی پڑھی, نہ مڈل, نہ میٹرک, نہ پرائمری. اللہ اے چند دنوں دا چوزا کیویں پتہ لگا اے سجن ہے تے اے میرا دشمن ہے. عرشاں تو آواز آوندی ہے او چند دنوں دے مرغی دے چوزے نو سجن تے دشمن دی اگر پہچان دیتی ہے تے کائنات دے رب نے دیتی. نعرہ تکبیر, نعرہ تکبیر, شان مصطفیٰ, شان صحابہ. پہچانیے کنوں, پہچانیے اپنے رب نو. اے لفظ رب جیڑا قرآن دا ایک اور مقام ذرا سماعت فرمانا, اوتھے بھی یہ ہوئی لفظ نے. اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ.
ساری اولاد آدم دی ارواح نو اکٹھیاں کیتا جمع فرمایا ایک وعدہ میں تواڈے نہ کرنا، ایک وعدہ تسی میرے نہ کرو ہاں، میں وعدہ کرنا وا میں رب العالمین تواڈے کھان دا انتظام کراں گا، پین دا انتظام کراں گا، میں تواڈا روزی رساں، میں تواڈا پالنہار۔ تے ایک گل تسی بھی مینوں دسو ہاں، الستو بربکم، اوے تسی مینوں اپنا پالنہار من دے بھی ہو کہ نہیں؟ الستو بربکم، تسی مینوں اپنا رب من دے ہو کہ نہیں؟ تے سارے اسی تے تسی اوتھے ہی ساں، چیتا اونج بھول گیا، چیتا بھول گیا۔ چیتا ہی یاد کران واسطے تے اللہ نے 1 لاکھ تے کم و بیش 24,000 انبیاء علیہ السلام نو بھیجے اے یاد کران واسطے۔ اساں سارے اوتھے جواب دے کے آئے ہیں بلا اللہ کیوں نہیں، تو ہی ساڈا رب، تو ہی ساڈا پالنہار، تو ہی ساڈا پروردگار۔ بلا شہدنا ان تقولوا یوم القیامت انا کنا عن ھذا غافلین۔ پروانیوں قرآن دیو ہن ذرا غور کرنے والی گل ہے۔ اللہ ذوالجلال نال وعدہ کر کے آئے ہیں، اسیں وعدہ بھول گئے ہیں۔ اسیں اکثر لوگ بھول گئے نے، جڑا رب نال وعدہ کر کے آیا سی نا، پالنہار تو ہے، پروردگار تو ہے، مشکل کشا تو ہے، حاجت روا تو ہے، بگڑیاں بنان والا تو ہے۔ جے تے اس عقیدے تے ہاں پکے الحمدللہ، تے جے نہیں مشکل واسطے کسے اور دا دروازہ کھٹکھٹایا، اوکھے ویلے کسے اور دا دروازہ کھٹکھٹایا، اے دا مطلب اے وے اپنا وعدہ پھر بھلا بیٹھا۔ تے پروانیوں او وعدہ یاد اللہ دے پیاریاں نے کروایا۔ رب اپنا وعدہ بھولے، رب اپنا وعدہ بھولے بھی نہیں، اللہ اپنا وعدہ پورا فرما رہے نے۔ وڈیریاں نو بابیاں نو کھان واسطے رزق کون دیندا؟ اللہ۔ جوان نے تے کھان نو رزق میرا رب دیندا، اجے چڑھ دی جوانی ہے تے رزق میرا رب دیندا، اجے جناب ٹرن لگا بھجن لگا رزق میرا رب دیندا پیا، اجے رڑن دا بل نہیں آوندا تے رزق اودوں بھی میرا رب دیندا، اجے بہن دا ہی پتہ نہیں تے رزق میرا رب اودوں بھی عطا کردا، اجے دنیا تے آئے یہ رزق کائنات دا رب دیندا ہے پیا۔ بلکہ تھوڑا جہا اور گہرائی اندر جا کے سوچئے، ماں دے پیٹ دے بند کارخانے دے اندر بھی تینوں رزق دین والا تے میرا رب بھی ہے۔ اس بند کارخانے دے اندر کمرے دے اندر اونا اندھیریاں دے اندر تیری میری خوراک دا انتظام کرنے والا تے رب العالمین۔ اور پھر جدو آ گیا نا دنیا تے آیا تے آئے نو پتہ ہی نہیں میرا سجن کون ہے تے دشمن کون ہے، باپ کون ہے تے ماں کون ہے، بھائی کون ہے تے بہن کون ہے۔ آ گیا ہن انہوں زبان کسے دی آندی نہیں، نہ بولن جوگا نہ سمجھن جوگا، نہ عربی جاندا نہ فارسی جاندا نہ انگلش جاندا نہ ہندی جاندا نہ سندھی جاندا نہ بلوچی جاندا، انہوں زبان آندی کوئی نہیں، بس روئی جاندا، بس روئی جاندا۔ مولوی ہوری روئی جاندے نے، چودھری صاحب روئی جاندے نے، حکمران
روئی جاندے نے جمن والےاں نو جیڑا آیا روندا ہی روندا ہور کوئی بولی آوندی اور زبان آوندی کوئی نہیں اور بولی کوئی نہیں آوندی بس روئی جاندا تے زبان حال نال تاراں ادھر جوڑ لیندا عرشاں والیا ربا تساں وعدہ کیتا سی رزق میں دیاں گا تے سونیا بھوک لگ پئی ہے فرمایا پریشان کیوں ہو گیا میں تیرے جمن تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام کر دیتا ہے پریشان کیوں ہے میں تیرے پیدا ہون تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام کر دیتا ہے جی کر دیتا ہوئے گا پر مینوں تے منگن دا ہی وال نہیں ہوندا مینوں تے سوال کرن دا ہی طریقہ نہیں فرمایا پریشان ہون دی لوڑ نہیں میں تیری امی دے سینے چ دل انج دا رکھ دیتا رو تو پمی پریشان تیری امی ہو جائے گی رو تو بھئی پریشان تے بے چین تیری امی ہو جائے گی اس واسطے سونے ویکھو اپنے مالک دیاں قدرتاں تے مہربانیاں اس بند کارخانے دے اندر لوڑاں توڑاں ضرورتاں کون پوریاں کرن والا الفت اللہ تیری قبر تے بھی رحمت دی برخہ نازل فرمائے بڑی پیاری ترجمانی کیتی فرما دے نے بطن ماں دے اندر بھی مہمانی تیری کدی کلا بہ کے پہچانتے صحیح رب نو پاپیا جنوں بھول بیٹھا ہے اللہ ذوالجلال نو کدی یاد کرن دی کوشش تے کرنا اے بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری کنے تینوں اوتھے رزق سی پچایا ہنیروں باہر سلامت لے آیا کہ دے حکم دے نال دس جیندہ رہو کہ دے حکم دے نال دس جیندہ رہو جدوں دند نہیں سن تے دودھ پیندا رہو کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں بولن دا ول سی سکھایا کنے تینوں چھوٹیوں وڈا بنایا تو احسان او دے دا کی مل پایا تے کدی غور کر کلا بہ کے سوچ دے سے لڑی تیرے دنداں دی کنے بنائی کنے کنے جنہ دے منہ چ ہے وہ تے بولو باقی پاوے نہ بولو لڑی تیرے دنداں دی کنے پروتی اور کنے جڑنی اے اکھاں چ موتی سبحان اللہ لڑی تیرے دنداں دی کنے پروتی کنے جڑنی اے اکھاں چ موتی متھا چن ورگا تے تلوار ابرو اے کنے تراشے خمدار ابرو ٹھنڈے دل کر غور تے دس مینوں زبان بولنے لئے دتی کنے میاں پیا گلاں کرنا ٹکے ٹکے دیا ہن سنبھالے ہی نہیں جاندا ہونا دا باشو منہ زبان ہوئے تے بندہ جھوٹا بے ہو جائے مجلس بہ کے تے پھر جمن دا تے کوئی فائدہ نہ ہویا منہ ہی زبان ہونی چاہی دیئے تے پھر جھوٹا کیویں ہو سکتا ہے لوگ بڑے معترف بلے بلے جی بڑا ہوشیار بندہ ہے بڑا سیانا بندہ ہے بڑا دانا بندہ ہے ادھر منہ کردا ہے 100 بندے نو مطمئن کر لیندا ہے جھوٹو جھوٹ چتا لیا ادھر منہ کردا تے 100 بندے نو مطمئن کر لینا ادھر کردا 500 بندے نو مطمئن کر لیندا
عرشاں تو آواز آندی ہے گل سن لے چاترا بڑیا ہوشیارا بڑیا عقل مندہ ایک ویلا آن والا الیوم نختم علی افواہہم اوہ بہت چاترا شاترا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون فرمایا ایک ویلا آن والا اسی اینا بدبختاں دیا زباناں تے تالے لگا دیاں گے موراں لگا دیاں گے اینا دے خلاف اینا دے ہاتھ گواہیاں دیں گے اینا دے خلاف اینا دے پیر گواہیاں دیں گے دعا کرو ہاں اللہ قیامت دے دن دی ایس ذلت تو سانو ساریاں نو بچا کے رکھ اللہ اسی بڑے ہی گناہگار بڑے خطاکار بڑے سیاکار مولا سانو تیری رحیمی تے کریمی دا سونیا تینوں واسطہ ہی اللہ اپنی رحمت نال قیامت دے دن دیاں اینا رسوائیاں تو سانو ساریاں نو بچا کے رکھی میرے بھائی میرے برادر اللہ دی ذات جنو رب العالمین کہا جان قرآن دا ایک اور مقام سماعت فرما لو پیارے پیغمبر علیہ السلام تے وہی پہلی وہی جڑی آئی ہے جناب جبرائیل علیہ السلام لے کے آئے نے اینج میرے آقا نو بازوان دی اندر سمیٹیا ایک دفعہ دو دفعہ تین دفعہ تے فرما دے نے اقرا بسم ربک الذی خلق الفاظ تھے بھی ہوئی نے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم قرآن دا اختتام ہی ہون لگا الفاظ ہوتے بھی ایہی نے قل اعوذ برب الفلق من شر ما خلق قل اعوذ برب الناس ایتھے بھی لفظ رب قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس رب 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 دے الفاظ اللہ ذوالجلال نے قرآن دے اندر استعمال ہن نبیاں دیاں زندگیاں دا ذرا مطالعہ کریے ہاں عام ساڑی تو آڈی زندگی ایدی اور کیفیت ایدی اور حیثیت ایدہ اور انداز میں اللہ دے نبیاں دیاں زندگیاں دا مطالعہ کرام الفاظ اتھے بھی ایک ہوئی نظر آ رہا نے تُسی آنکھو گے کتھے سن نظر اللہ دا قرآن اللہ فرمان دے نے وَلَمَّا وَارَدَ مَا مَدْيَنَ بڑے رب دے جلیل القدر بڑے اللہ ذوالجلال دے پیارے جناب موسیٰ علیہ السلام نے منزل بمنزل سفر طے کر دے آ رہے نے کتھے مصر ہے تے کتھے جناب مدین دا علاقہ اللہ دے پیارے ہون والے جناب موسیٰ علیہ السلام پیدل تشریف لے آ رہے نے تے اللہ ذوالجلال نے قرآن دے اندر نقشہ کھچیا فرمایا وَلَمَّا وَارَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ
فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير۔ جناب موسیٰ چل دے منزل بمنزل سفر کر دے آ مدین دے علاقے جو پہنچے نے ایک کھودا مدین دا ایک کھوے کے علاقہ ہے آپ تشریف لے آئے ہے مسافر نے جان پہچان کسے دی ہے کوئی نہیں لوگ اپنے اپنے جانورانوں لے آکے بکریانوں پانی پلان دینے بہن تے انج نظروں پیاں دو جوان بچیاں الگ تھلگ اپنے چہرے چھپا کے کھڑیاں نے لوگ پانی پلا رہے نے اپنے جانورانوں روک کے کھڑیاں نے اج تعجب بھی ہویا حیرانگی بھی ہوئی ہے کہ اول تے آئیاں ہی کیوں تے جے آئی گئیاں نے تے اپنے جانورانوں پانی کیوں نہیں پلا رہیاں آپ ذرا آگے بڑھ دینے قرآن آندہ قال ما خطبکما قال تعالی نسقی حتی یصدر الرعاء آپ اگے بڑے سوال کیتا نی میری او بہنوں گل ایوے پہلی گل پہلا سوال تے ایوے تو آنو جنگلاں وچ آنا ہی نہیں سی چاہیدا بکریاں چارن واسطے تو آڈا باپ آؤندا یا تو آڈا کوئی بھائی آؤندا اول تے تو آنو آنا ہی نہیں سی چاہیدا تے جے آئی گئیاں دے تے پھر لوگ اپنے جانورانوں پانی پلا رہنے تو سی الگ تھلگ جانور لے کے کھڑیاں دے گل کیے وجہ کیے تو آڈا بھائی کیوں نہیں آیا تو آڈا باپ کیوں نہیں آیا او مانا والے دے ساتھیوں اردہ گرتوں آن والے او پروانیوں قرآن دیو جتھے تھوڑا ہونا اوتھے بڑی جلدی دل پگھل جاندے نے اکھاں ڈول پیاں دل پھس پیندہ ہے اکھاں چو آنسو جے ڈول پیندے نے آندیاں نے وے مسافرہ ویرا کی سوال کرنا ویر تے اللہ نے سانو دیتا ہی کوئی نہیں ورنہ سمجھے او ساتھیو کیڑا باپ ہے جدا دل کردہ ہوئے کہ میں اپنیاں جوان بچیاں نو فیکٹریاں دے اندر پیجاں آج دے میرے تیرے معاشرے دے اندر بھی کیڑا باپ ہے جدا دل کردہ میں اپنیاں بیٹیاں نو محنت مزدوری واسطے پیجاں او بھی بچیاں کہہ رہیاں نے اے مسافر آویرا پوچھنا پیا ساڑھے ابا جی کیوں نہیں آئے ابا جی دی اکھاں دی بنائی کمزور ہے ابا جی جنگلیں چاہون جوگے نہیں تے ویر اللہ نے سانو دیتا ہی کوئی نہیں اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما دے اللہ جنہ پہنا کو ویر کوئی نہیں نیک ویر عطا فرما دے سونے تیرے خزانے اچ کمی کوئی نہیں تے تھوڑ کوئی نہیں اللہ ذوالجلال دے پیارے جناب موسیٰ سوال کیتا تے جواب سن دینے پہ ویر ہے کوئی نہیں ابا جی جنگل چ آن جوگے نہیں تے جان دے ہونا ہر باپ دا دل کر دے میں اپنیاں بیٹیاں نو گھر دی چار دیواری دے اندر چھپا کے رکھا میں اپنیاں بیٹیاں دا نگران آپ ہوا پر جدوں حالات ایسے ہون ماں پہ مجبور ہو جاندے نے اور کیسا منظر ہوئے گا کیسی کیفیت ہوئے گے طرف جنگل دی ٹور تیانو حضرت کرن تو آئیں تیاں بکریاں چارن گئیاں او تیرے سپرد نسائیں اللہ ویر کوئی نہیں دیتا تے ابا دی جنگل چاؤن جوگے نہیں حالات دیاں مجبوریاں نے اسی جنگل چاہ بکریاں چارنا آئیاں وہاں اچھا آئی گئی دے
لوگ اپنے جانوروں پانی پلا رہے ہیں، تسی الگ جانور رو کے کھڑیاں جے وجہ کی ہے؟ بعض آندے نے کہ اے شعیب اللہ دے نبی نے، اور بعض آندے نے نبی نہیں عام کوئی اللہ دے ولی نے، لیکن جس طرح اسی بزرگاں دے انبیاء دے ناماں تے اپنی اولاداں دے نام رکھنے ہاں، اسی طرح او جناب شعیب اللہ دے نبی دے نہیں سن، لیکن تسی اندازہ کر لو کہ رب نے او دا ذکر اپنے قرآن وچ فرما دیتا۔ یہی بڑا مقام ہے، بڑی عظمت ہے۔ اگر شعیب نبی نہ بھی ہو، کوئی اللہ دا ولی بھی ہوئے، تد بھی عظمت کنی ہے، شان کنی ہے۔ بچیاں کہن لگیاں مسافرہ کی پوچھنا ہے؟ گل اے وے کہ اللہ ذوالجلال نے سانو ویر تے دیتا کوئی نہیں، ابا جی آن جوگے نہیں، تے ساڈی قوم سانو پانی پلان نہیں دیندی، ساڈے باپ دا جرم اے وے او قوم نو دعوت دیندے نے لا الہ الا اللہ، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی عزت دینے والا نہیں، کوئی نفع تے نقصان عطا کرنے والا نہیں۔ اے سانو پانی پلان نہیں دیندے، وہ جدوں پلا کے چلے جان گے، وہ بچیا کھچیا تھوڑا باتا پانی وہ اسی اپنے جانورانوں پلا کے لے جاواں گیاں۔ ہون والے نبی نے جناب موسیٰ علیہ السلام جیڑا پتھر کئی بندے رال کے پیچھے ہٹان دے نے، یا برتن جیڑا کئی بندے رال کے کھچ دے نے، او جناب موسیٰ کلیا نہیں چوکے سائیڈ تے کر دیتے۔ پانی بچیاں پلایا، بکریاں نو پلایا، فارغ ہو گئے، انہاں نو گھراں وال ٹوڑ دیتا تے آپ ایک درخت دے سائے جا کے بہ گئے تے تاراں جوڑ لیاں کدے نال؟ اللہ نال۔ تے الفاظ کی نے جڑے میں کہنا چاہنا؟ اپنے مالک نال تاراں جوڑ کے آندے نے رب انی رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اے میرے رب جی بھوک لگی، بھوک تانوں ہی لگی، ہاں انتظام ہے تواڈے واسطے، بھوک لگی ہے، بھوک دا دارو بھی ہے۔ اللہ بھوک لگی ہے، رب اے میرے رب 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 قرآن وچ ہو رہی ہے، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ میں تیرے در دا سوالیاں روٹی دا انتظام کر دے۔ عرشاں تو آواز ہوندی ہے اے میرے پیارے موسیٰ تسی روٹی منگن ڈے ہو، میں تے روٹی پکان والی دا بندوبست کرن ڈیا ہوں۔ تسی نیری روٹی منگ دے ہو، میں روٹی پکان والی دا انتظام کر رہا۔ اے درخت ہلے بینے، بچیاں گھر پہنچیاں، ابا جی نہ ملاقات ہوئی، ابا جی پریشان ہو گیا، پتر اگے آؤندیاں بھی لیٹ جے، جانور بھی تواڈے بھوکے ہی ہوندے نے، اج آ بھی جلدی گئیاں جے، جانور بھی تواڈے رجے نے۔ اور واقعتاً باپ نو اولاد تے انج ہی نظر رکھنی چاہیے۔ سیانے آندے نے سونے دا نوالا کھواؤ اپنی اولاداں نو، پر شیر دی اکھ نال بھی ویکھیا کرو، نظر رکھیا کرو۔ پتر آ بھی آج جلدی گئیاں جے، جانور بھی تواڈے رجے نے، اگے آؤندیاں بھی لیٹ جے، جانور بھی بھوکے ہوندے، خریت دے آوے۔ تے او بھی نبی دیاں بیٹیاں نے آندیاں نے ابا جی پریشان نہ ہویا جے، اسی تواڈی عزت والی چادر تے داغ نہیں لگن دیاں گیاں۔
ابا جی اسی تواڈی عصمت والی چادر نو داغدار نہیں کرانگیاں جان دیو نا ساتھیو جدی بیٹی دی عزت والی سفید چادر تے داغ لگ جائے اونا ماپیاں دا جیونا حرام ہو جاندا اونا پائیاں دا معاشرے اندر منہ کڈنا جرم بن جاندا اللہ اللہ ابا جی پریشان نہ ہوو اسی تواڈی عزت دے حرف نہیں آن دیانگیاں ابا جی انج ایندا مسئلہ بنیا ہے ایک نوجوان مسافر ملیا ابا جی طاقتور بھی بڑا سی حیا والا بھی بڑا سی طاقتور اینا سی کہ جس برتن نو یا پتھر نو کئی بندے اٹھان دے سن او کلے نے اٹھا لیا تے حیا والا اینا سی جنی دیر ساڈے کول کھڑا رہا اکھ چوک کے اونے ساڈے وال تکیا بھی نہیں سبحان اللہ ابا جی انہوں ملازم نہ رکھ لئیے ملازم تے سانو چاہیے دا ملازم نہ رکھ لئیے فرمایا کوئی عرض نہیں جا بلا کے لیا تی تے اینا اعتماد تے اینا مان ہے جا بلا کے لیا بیٹی ٹور بئی اللہ دی قسم ہے ایسی حیادار بیٹی اللہ ذوالجلال نے قرآن دیا ایتاں بنا کے میرے مصطفیٰ تے نازل کر دیتیاں نے اتنی حیادار بیوی فجاءتو احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک الیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین ایک دماں تھی ٹور دی آئی اللہ ساڑیاں بیٹیاں نو انج دی حیا نصیب فرما دے ایک دماں تھی ٹور دی آئی اوپر طور شرم دے وے باپ میرا تینو صد بلاوے او دیوے اجر کرم دے تساں جو پانی رج پلایا دیوے او مزدوری منہ تے پلا شرمو لگے او بولی سخن ضروری موسیٰ اجر نہ لینا چاہے پر بھوک نے بہت ستایا اگ لگ ٹری او بی بی تے موسیٰ مگر صدایا اللہ ذوالجلال دے پیارے جناب موسیٰ علیہ السلام نے اپنے مالک تے خالق نو پکاریا بلایا تے اینا ہی لفظاں نال رب انی لما انزلت الی من خیر فقیر تے جس رب نے انہیں انعامات تے انہیں احسانات ساڑھے تو آڑے تے فرمائے نے ساڑھا اخلاقی حق بھی بندا ہے ویسے بھی سیانے آندے نے جدا کھائیے او دھائی گائیے اخلاقی حق بھی ہے تے شرعی حق بھی ہے کہ جس رب نے سانو ایمان جیسی دولت تے نعمت عطا فرمائی ہے اپنے رب دی ذات نو پہچانیے بھی اور پہچانن دے بعد پھر او دی عبادت دا حق بھی ادا کریے انشاءاللہ دنیا آخرت دے اندر اللہ سانو کامیابیاں نصیب فرمان گے عزتاں عظمتاں عطا فرمان گے سلفی اسلامک سینٹر والے شاہد محمود سلفی صاحب انہاں دے والد محترم اور بڑے بھائی بیمار نے انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے شاہد محمود سلفی صاحب نے لکھیا 10 سال تو اولاد نرینہ تو محروم نے دعا کرو اللہ انہاں نو اولاد نرینہ عطا فرمائے دیگر جتنے جوڑے اولاد دی نعمتوں خالی نے اللہ سب نو نیک صالح اولاد عطا فرمائے مولی نعمت علی مرحوم
مولوی محمد حسین، محمد شہباز، صوفی نذیر احمد اور حافظ عبدالغفار اس مسجد دے سابق خطیب، تمام مرحومین واسطے دعا فرمانا اللہ تمام نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے، انہاں دیاں بشری غلطیاں تو درگزر فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ، اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیماراں نو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا۔ میرے شاہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما۔ قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما۔ اللہ اپنے اس کار نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھرانوں آباد فرما۔ میرے شاہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما، میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں ناکام بنا۔ اللہ مقبوضہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما۔ اے میرے شاہ ظالموں تے ظلم دی انتہا کر رہنے انہاں نو تباہ و برباد فرما۔ اللہ مسلماناں نو اتفاق و اتحاد نصیب فرما، کفار دیاں طاقتاں اکٹھیاں ہو رہیاں نے منتشر فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔ نہ او رب نہ رب دا حصہ ہے، او قرآن مکا دتا قصہ ہے، نہ او رب نہ رب دا حصہ ہے، لم یلد ولم یولد، قرآن مکا دتا قصہ ہے، نہ او رب نہ رب دا حصہ ہے، پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا، جے گلاں سننیاں مدنی پیر دیاں۔ او جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلیاں چن نو چیر دیاں۔ او میرا مرشد خلقت ساری دا، سب خاکی نوری ناری دا۔ میرا مرشد خلقت ساری دا، سب خاکی نوری ناری دا۔ میرا مرشد خلقت ساری دا، سب خاکی نوری ناری دا۔ انہوں خیر البشر پکاری دا، واہ صفتاں بدر منیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا، جے گلاں سننیاں مدنی پیر دیاں۔